جب ابراہیم علیہ السلام دی ولادت ہوئی نا، اک کھلی کہ آپ نے دیکھا کہ سارا زمانہ مشرک نمرود اپنی عبادت کرا رہے، لوگاں نو کھان نو ایک لقمہ بھی ملنا ہے تے نمرود دے دربار ہی چوں ملنا ہے۔ لوگ جدو کھانا لیون آندے نے تے نمرود پہلے سوال پوچھدا رب کون ہے؟ تے لوگ کہندے نے تو رب ہے۔ ابراہیم علیہ السلام نے جدو اکھ کھولی تے نمرود نو بادشاہ بھی دیکھیا۔ مفسرین فرماندے نے دھرتی تے جڑا سب تو پہلا بادشاہ ہوئے وہ نمرود ہے۔ نمرود تو پہلے دنیا کائنات اندر بادشاہی دا تصور نہیں سی۔ دنیا تے سب تو پہلا بادشاہ نمرود گزریا ہے۔ خلیل الہی علیہ السلام نے جدو وکھیا کہ زمانے تے معاشرے دے اندر لوگاں نے نمرود بت بنا کے رکھے نے، جڑا نمرود سامنے جاندا ہے اور نمرود نو سجدہ کردا ہے نہیں جا سکدا تے اپنے گھر وچ نمرود دا بت بنا کے رکھے تے اونوں سجدے کردا ہے۔ آپ جدو بچپن چ گلیاں چ نکلے تے خلیل الہی علیہ السلام نے وکھیا کوئی سورج نو پوج رہے، کوئی چاند دی پرستش کر رہے، کوئی اگ دی پوجا پیا کر رہے، کوئی پتھران دی پوجا پیا کر رہے، کوئی درختاں نو پوج رہے۔ کچھ اون جڑے فرشتیاں نو خدا دیاں بیٹیاں کہہ کے معبود بنائی بیٹھے نے۔ اللہ دے یار دا دل دکھیا کہ میرے مالک نے تے دھرتی بنائی سی کہ لوگاں نو میری پہچان ہوئے تے انسان آپ ہی خدا بنی بیٹھا ہے۔ اللہ دے یار دا دل دکھیا۔ ہن خلیل الہی علیہ السلام نے پروگرام بنایا کہ میں اپنی قوم دی تربیت کراں۔ علماء فرماتے نے پوری دھرتی تے سوائے ابراہیم علیہ السلام کو ایک بھی مسلمان نہیں سی، کلہ ہی رب دا شیر۔ تسی ہولا بولو باہر آواز نہیں جانی چاہیے۔ صدقے جاواں تہاڈی ٹھنڈی جی سبحان اللہ۔ تو پوری دھرتی تے رب نو ایک کوئی منن والا تے ایک منن والا او ابراہیم خلیل اللہ علیہ السلام نے خیال کی آیا قوم دی تربیت کراں۔ گھر وچ چاچا جدا نام ہے آزر او بت بنا دے، او دا کاروبار ہی بت ویچن دے۔ ابراہیم علیہ السلام نے سوچیا سب تو پہلے تے چاچے نو سمجھاواں۔ چاچے نال بات کیتی، چاچے نے آپ دی بات نو تسلیم نہ کیتا تے سنی ان سنی کر دیتی۔ چاچا بت سونے سونے بنا کے بڑا مشہور ہے، بت بناون وچ اپنے پتراں نو بت بیچن واسطے بھیج دے۔ خلیل الہی علیہ السلام دی عمر مبارک جدو جوانی وال ٹورے تے ایک دن چاچا کہنے لگا تو بھی کوئی کاروبار کر، میرے بت بیچ کے آ تے میں تینوں بھی پیسے دیواں گا۔ آپ رضامند ہو گئے، فرما لیا میں تیرے بت بیچ کے آواں۔ توجہ ہے نا بھائی، لیا میں تیرے بت بیچ کے آواں۔ چاچے نے سونا جا بت بنا کے ابراہیم علیہ السلام نو دیتا، جا میرا بت بیچ کے آ۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام بابل دیاں گلیاں وچ جا رہے، بابل شہر عراق دا ملک ہے۔ اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام بت ویچن جا رہے، چاچے دے پتر بھی بت ویچ رہے، ابراہیم بھی بت ویچ رہے، پر بت ویچن سے نہ فرق ہے۔ چاچے دے پتر پہ آخ دینے آجو بت لے لو رب لے لو، دیکھو یہ دی نک کڈا سونا ہے، یہ دی اکھ کڈی سونی ہے۔ ایک بت ویچن والا پہ آیا آخ دے اے بارش برسان والا بت ہے، ایک کہندا ہے میرے کول رزق دین والا بت ہے، ایک کہہ رہا میرے کولو بت ہے جیڑا راضی ہو جائے ساری زندگی سکون دی گزر دی ہے، ایک کہہ رہا میرے کولو بت جیڑی دعا کریے منظور کر دائیں۔ ادھر اپنے بتاں دیاں صفتاں پہ کر دینے۔ ابراہیم نے بت دے گلے چ رسی پا لئی، نالے ٹر دے جان دینے، بت نو گلیاں چ گھسیڑ دے جا رہے نے، نالے فرماندے نے بت لے لو، بولتا بھی کوئی نہیں، بولتا بھی کوئی نہیں، ویکھدا بھی کوئی نہیں،
ٹرتا بھی کوئی نہیں، سنتا بھی کوئی نہیں، کم بھی کوئی نہیں جی آندا، سونا بھی کوئی نہیں۔ ابراہیم عیب بیان پہ کر دینے، فرما دینے مکھی نہیں جے اڑا سکدا، پت لے لو جڑا کوئی کم نہیں کر سکدا۔ مائی وڈیری نے اپنی کھڑکی کھولی، گلی وچ وے کے کہن لگی ابراہیم ذرا پت دئی جا۔ فرمایا اماں پرانا پت کتھے گیا ہی؟ کہن لگی چور لے گیا ہے۔ ہنس کے فرمان لگی اماں جڑا اپنی رکھی نہیں کر سکدا تیری کیویں کر۔ مائی جلدی دوڑ کے گلی وچ آ کے کہنے لگی ابراہیم او بھی رب ہوندا ہے جیڑا اپنے عابد دی، اپنی عبادت کرنے والے دی، اپنے بندے دی راکھی کرے۔ فرمایا ہاں اماں اوہی تے رب ہے جنہیں توفیق ہے بولے۔ ابراہیم خلیل اللہ علیہ السلام نے اپنے رب دی ذات انج دی دلیل پیش فرمائی۔ گل مائی دے دل نو لگی، مائی کہہ لگی بھی ابراہیم جے کدے اوس رب نو ملنا ہوئے تے آپ نے فرمایا مائی ہاتھ رکھ ابراہیم دے ہاتھے چے تیرا ہاتھ دے ہاتھے چے بڑھا دے۔ اسے کام ہی تے آیا کہ مخلوق تے خالق دا رابطہ کروا دے۔ آپ نے فرمایا مائی کلمہ میرا پڑھ، میں او دا پیغام پر بن کے آیا، او دے ہی پیغام لکے آیا۔ مائی کلمہ میرا پڑھ میں تینوں دی ذات دا قرب دے دے وانگی۔ مائی کہن لگی اے بت راضی کرنے ہون تے نظرانے دینے پہندے نے، پیسے لگ دینے، سونے دے چڑھاوے چڑھانے پہندے نے، او رب کڈا کو مہنگا راضی ہوندا ہے۔ آپ نے فرمایا اماں او چڑھاوے لگے راضی نہیں ہوندا، رب کعبہ دی قسم 100 سال گناہ کریے ایک سجدہ کریے اور راضی ہو جاتا ہے۔ خلیل الہی علیہ السلام ہن اپنی قوم نو سمجھانا شروع ہو گئے۔ یاد رکھے اس ویلے ابراہیم علیہ السلام دی عمر 15 یا 16 سال سے، این چڑھ دی جوانی ابراہیم علیہ السلام دی۔ ابراہیم علیہ السلام ہن بتاں دی توہین کر دینے انہاں دی نظر وچ۔ ہولے ہولے ابراہیم علیہ السلام مشہور ہونا شروع ہو گئے کہ او فلانے دا منڈا جڑا نا او بتاں نو نہیں بندا، عجیب گلاں کردا ہے۔ ہن ابراہیم علیہ السلام اپنی قوم چ ہولے ہولے مشہور ہو رہے ہیں۔ دھرتی تے کسے دی جرت نہیں جڑا بت نو چھٹ لاوے، اکو ابراہیم ہے۔ لوگاں نو اندروں اندر خبر ہو رہی ہے کہ ابراہیم ایک نوجوان ہے، وہ بتاں نو چنگا نہیں سمجھدا۔ لوگ حضرت ابراہیم علیہ السلام دے ویری تے دشمن ہون لگ پئے، اور خلیل الہی علیہ السلام اپنی تبلیغ فرما رہے ہیں۔ حاضرین محترم قرآن مجید نے ارشاد فرمایا کہ ابراہیم علیہ السلام دی قوم دا ایک سالانہ میلہ ہے، عید دا دن ہے۔ ساری قوم حضرت خلیل الہی علیہ السلام کو لائی کہ آپ نے کہنے لگے میلہ آگے سالانہ عید دے دن نے۔ آپ دے ابا جی گھر والے بھی کہنے لگے چلیے میلے تے، ساری قوم جان دی گئے۔ جامت تو پہلے کی کر دینے کہ مٹھائیاں تے کھانے تے فروٹ تے پھل اپنے بت خانے اپنے بتاں دے قدمہ چ رکھ جاندے نے، تے ارادہ کی ہوندا ہے کہ جتنی دیر اسا میلے تو ہو کے آنا اے پھل اے کھاون والیاں چیزاں بتاں دے قدمہ چ رکھ کے تبرک بن جان گیا، پاک ہو جان گیا، آ کے کھاواں گے تے اللہ شفا دے گا، یہ بہت شفا دین گے ماد اللہ۔ شرک اس حد تک بڑھ گیا ہے کہ انہاں دا ایمان ہے کہ بتاں دے قرب چ رہ کے مٹھائی تے پھل جڑے یہ بھی متبرک ہو جائے گا۔ اپنے ہتھاں دے بنائے رب انہاں دی لوگ پوجا کر رہے۔ ہن خلیل الہی علیہ السلام پہچان کی میں کرا رہے ہیں اپنے رب دی۔ آپ نے ارشاد فرمایا کہ بھئی میں آسمان وال ویکھیا نا تے ستارے والے اشارہ کر کے فرماتے نے جدو بھی یہ تارا چڑھ دے نا تے میں بیمار ہو جانا، تے تارا چڑھ گئے تسی میلے تے جاؤ تے میں بیمار ہو جانا۔ ہیلہ تے بہانہ بنا لے حضرت ابراہیم نے، ارادہ کی یہ تسی میلے تے جاؤ نا پھر تو اڈی خبر لینا۔ خلیل الہی علیہ السلام نے فرمایا بھئی اے تارا چڑھ گئے۔ ایک مفسر نے لکھا کہ آپ میلے وال ٹر پہ راہ وچ ڈگ پہ جان کے کہ آپ نے فرمایا بھئی میری طبیعت ذرا ناساز ہے تے تسی میلے تے جاؤ میں نہیں جا سکتا۔
سارا قبیلہ، ساری قوم، ساری برادری میلے تے چلی گئی. پورے شہر ایک رب دا خلیل ہے. حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام کلے پورے شہر دے اندر. آپ نے بڑا جا کلہاڑا لیا، ٹر پہ بت خانے والے. کافر تے مشرک بھی بت خانے جاندہ ہے تے رب دا خلیل بھی بت خانے جاندہ ہے. پر دونہ دے جان چو فرق ہے. مشرک بت پوجن جاندہ ہے تے خلیل بت توڑن جاندہ ہے. فرق جاونے چیوے وہ پوجن جاندے نے کہ توڑن جاندے نے. اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام بت خانے آگئے. دیکھیا بت خانے اندر طرح طرح دے کھانے سجے نے، پھل فروٹ نے، مٹھائیاں دے تھال سجے پائے نے. بڑا بت جڑا سب تو بڑا بت ہے، جنہوں بڑا خدا کہندے نے، چھوٹے چھوٹے نال نہ بت بنا کے رکھے نے جڑے ایس بڑے رب دے مددگار نے. ابراہیم علیہ السلام بڑے بت سامنے کھلو گئے تے آپ فرماندے نے ظالمان انہیاں کھان دیاں چیزاں نے کھاندا کیوں نہیں؟ فرمایا انہیاں کھان والیاں چیزاں تیرے قدمہ چنے کھاندا کیوں نہیں؟ ایک ایک چیز والی اشارہ کر کے فرماندے نے ظالمہ کھا. بت بت سی بولے آنا. ابراہیم رب دے یار نہ بڑا جلال آیا، کلہاڑا لے کے بتانوں پہ توڑی جاندے نے. کسے دا بازو کوئی نہیں، کسے دی گردن کوئی نہیں، کسے دے پیر کوئی نہیں، کسے دیاں لتاں کوئی نہیں. کوئی لولا، کوئی لنگڑا، کوئی کانا ابراہیم نے کر دیتا. سارے بت ابراہیم خلیل اللہ نے توڑے. بت توڑ کے جڑے بڑے بڑے بت دی واری آئی او دے موڈے تے کلہاڑا رکھ دیتا. ابراہیم علیہ السلام بت توڑ کے باہر آئے. ادھر قوم جڑے ویلے میلہ منا کے آئی اپنے کھانے لینا واسطے آئے. بت خانے آ کے بیٹھیا، کوئی بت لولا ہے، کوئی لنگڑا ہے، کوئی کانا، کوئی انا ہے، کسے دی لت کوئی نہیں، کسے دا ہاتھ کوئی نہیں. سارے چیخا مار کے رونے لگی پے. کون ہے جڑا ساڑے بتاں نال انج کر سکدا ہے؟ ایک دی آباد آئی پورے زمانے دے اندر ہی کوئی ابراہیم ہے، کوئی ابراہیم جڑا بتانو چنگا نہیں سمجھدا. ایک میں اسے منڈے دا ہے. ابراہیم نو بلایا گیا، پوچھے آئے بت کنے توڑے نے؟ ہس کے فرمان لگے تو انہوں نہیں پتا جدے موڈے کلہاڑی ہے اے نہیں توڑے. انہوں پوچھو سمجھ آ رہی بھائی جیدے کلو ہتھیار نکل آوے مجرم تصور ہوندہ ہے. فرمایا کلہاڑا ہو دے موڑے لڑک دے وڈا بھی ہے. توجہ رکھا وڈا بھی ہے. ابراہیم خلیل اللہ علیہ السلام نے انہوں کیوں چھوڑیا؟ کافران دا تصور ایسی اے وڈا خدا ہے جو چاہے کر سکتا ہے. ابراہیم علیہ السلام نے دلیل بھی انہوں ہی بنایا، انہوں ہی دلیل بنا لیا. فرمایا بھائی کلہاڑا بھی ہے تے موڑے تے پہ لٹک دے تے وڈا بھی ہے. یا تے انہوں پوچھو انہیں توڑیا تے جی انہیں توڑیا تے انہوں پوچھو کنے توڑیا پوچھو انہوں. ابراہیم علیہ السلام نے جدو اتنا فرمایا نا تے ساری قوم ابراہیم والویکھن لگ بھی ہے. ایک کوئی بول دے آپ ہی بول دے. ایک کوئی بول دے پڑھا قرآن. جڑے ویلے قوم نے آگے کدوں بول دے ابراہیم نے فرمایا اُفِّل لَكُمْ وَلِمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ أَفَلَا تَعْقِلُونَ. فرمایا او پاگلو لعنت تو اڈے تے انہوں پوجی جاندے ہو جڑا بول دئی. فرمایا اُفِّل لَكُمْ تُف تو اڈے تے بے حیاؤ تعبدون من دون اللہ اللہ دے مقابلے چ ایدی عبادت کر دیو. افلا تاقلون
تہانوں عقل نہیں؟ ہائے ہائے ہائے، قوم ساری شرمندہ ہو گئی۔ قوم دا سب تو بڑا ناز وڈا بت سی، وڈا بت سب تو بڑا ناز سی۔ ابراہیم خلیل اللہ علیہ السلام نے انہوں دلیل بنایا کہ انہوں او دی قوم دی نظر اچھ ذلیل کر کے رکھ دے۔ فرمایا بڑا دلیل ہو گیا تے چھوٹے آپ ہی ہو گئے۔ فرمایا بھئی انہوں پچھو انہیں توڑے ہیں۔ قوم کہنے لگی ایک کوئی بول دے۔ فرمایا اُفِلْ لَكُمْ وَلِمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ أَفَلَا تَعْقِلُونَ۔ اور بے عقلو پھر انہوں کیوں پوچھ دے ہو؟ ابراہیم خلیل اللہ علیہ السلام دی قوم سمجھی نہیں، صدیاں گزر گئی سن شرک کر دیا۔ اس ساری قوم کٹھی ہو کے نمرود دربار وچ آ گئی۔ او فلانیاں دا منڈا ہے، سارے بت توڑ دیتے، بتاں نو چنگا نہیں سمجھتا۔ نمرود نے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نو بلا لیا، کہنے لگا آ نہ درا بت تو توڑے نے؟ فرما توڑے نے۔ اے کیوں توڑے نے؟ آپ نے فرمایا اے معبود نہیں۔ معبود کون ہے؟ اللہ ربکم و رب آبائکم الاولین۔ فرمایا او معبود ہے جڑا اللہ ہے، ربکم و رب آبائکم الاولین، ساڈا ساڈے وڈکیاں دا او معبود ہے۔ ہن نمرود سامنے اج پہلا انسان جڑا آپ کہہ رہے کہ تو معبود نہیں، بت معبود نہیں، ایک اور معبود ہے۔ نمرود تڑپ کے اٹھ کے کھڑا ہو گیا، تخت کہنے لگا کون معبود ہے؟ آپ نے فرمایا او جڑا زندہ کر دے تے مار دے۔ نمرود کہنے لگا او تے میں مارنا تے زندہ کرنا۔ فرمایا کیویں؟ دو قیدی بلا کے، جڑا جھوٹا سی ان چھوڑ دیتا تے جڑا سچا سی انہوں سولی چڑھا دیتا۔ کہنے لگا ویکھ لے جنوں دل کردہ چھوڑ دینا، جنوں دل کردہ مار دینا، اس زندگی موت میں دینا۔ ابراہیم علیہ السلام نے خیال آیا یہ دی سوچ تے بہت پست ہو گئی ہے، انہوں انج سمجھ نہیں آنی۔ کہنے لگا اس زندہ تے موت میں دینے والا۔ آپ نے فرمایا ظالمہ تینوں سمجھ نہیں آئی۔ ابراہیم علیہ السلام فرمان لگے رب ہووے معبود ہووے جیڑا سورج نو مشرقی چ طلوع کر دے مغرب چ غروب کر دے، جے رب مغرب ال طلوع کر مشرق چ غروب کر۔ ہن نمرود کی جواب دے؟ توفیق والا بولو، ہن کی جواب دے نمرود؟ میں مفسرین دی کتاب پڑھے کہ جدو ابراہیم دے لبا چو جملہ نکلے نا میرا رب ہوئے جیڑا مشرق چو طلوع کر دے تے مغرب چو غروب کر دے۔ مفسرین فرما دینے ہو سکتا سی نمرود کہندا کہ آ جڑا سورج مشرق چو اگ دے تے مغرب چو ڈوب دے یہ تے میں کرنا ہو سکتا سی، وہ کہندا یہ تے میں کرنا۔ ابراہیم نے نایا کہ اللہ نے فرمایا فرشتے ذرا سورج دیاں تناباں کھچ کے پھڑے آ جائیں۔ عرض کی تھی اللہ کیوں؟ فرمایا میرے ابراہیم نے آکھیا ہے میرا رب مشرق چ طلوع تے مغرب چ غروب کر دے، ہو سکدا ہے اج نمرود آکھے تے میں کرنا وا۔ فرمایا فرشتیو جے نمرود نہ کہ سورج کھچ کے مغرب چ لے جایا جے، اج تو سورج ادھر طلوع ادھر غروب کر آ جے، یا اللہ وجہ کی ہے؟ فرمایا سی اپنا نظام بدل دیواں گے یار جھوٹا نہیں بہن۔ ایک کم نمرود نے کیتا جدو دلیلہ نال جھوٹا ہو گیا، کہنے لگا انہوں ساڑ دیو، جلا دو ابراہیم نو، کیونکہ دلیل نال کم نہیں بن گیا۔ ابراہیم علیہ السلام نو قید خانے چ قید کر دیتا گیا تے حضرت ابراہیم علیہ السلام کی سزا موت۔ جلا دو ابراہیم نو۔
علماء فرماتے ہیں کہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دے جلاوان دا انتظام کیتا جا رہے ہیں. دو پہاڑاں دے درمیان جڑی گہری جگہ ہوندی ہے اتھے 40-40 فٹ بلند دیوارہ بنائی آگئی ہے, 35 فٹ چوڑی, 40 فٹ اونچی دیوار ہے, گہرائی 40 فٹ ہے. نمرود نے حکم فرما کہ سارے بابل شہر والے اتھے لکڑیاں جمع کرو. 40 دن تک لوگ لکڑیاں جمع کر دے رہے. بعد علماء نے فرمایا کئی عرصہ دراز تک لکڑیاں جمع ہوندیاں رہیاں. ادھر ابراہیم علیہ السلام خلیل اللہ علیہ السلام قیدی نے. لوگ ابراہیم نو جلاون واسطے ثواب دا کم سمجھ دے نے. اور تا منت من دیا نے کہ ربا میرا پتر بیمارے جے اے ٹھیک ہو جائے تے ابراہیم نو ساڑن لی انیاں لکڑیاں دیوان دی. منت من رہے نے لوگ, میرا فلانا کم ہو گیا تے ابراہیم نو ساڑن واسطے انیاں لکڑیاں دیوان گا. لوگ ابراہیم نو ساڑنا اپنا مذہبی فریضہ پہ سمجھ دے لیں. لکڑیاں جمع ہو گئی, حاضری نے موت شمع ڈھیر لگ گئے. نمرود نے حکم دیتا کہ اگ لگا دیتی جاوے. لکڑیاں نو جلایا گیا, ساریاں لکڑیاں جل گئیاں. اگ اتنی تیز ہو گئی, اتنی تیز ہو گئی کہ علماء فرماندے نے اس اگ دے شعلے آسمان دیا بلندیاں تک جا رہے. اوپر تو جیڑا پرندہ کئی میل تو گزر دے وہ سڑ کے اگ دے بچ گر جان دے. اوپر بھی اگ دا سیک جا رہے ہیں اور کئی میل دور اگ دا سیک زمین تے بھی جا رہے ہیں. علماء ارشاد فرما دے نے کہ لوگ تے اگ جلان دا انتظام پہ کر دے نے, جانور بھی پیچھے نہیں. آجڑی چھپکلی ہے لیزٹ, آجنو اسی کرلی کہنے ہیں, اے اگ دے قریب آکے نا تے دور پھوکا مار دیئے کہ اگ تیز ہوئے. اماشا صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے حجرے چک عورت آئی تے آپ دے حجرے دے نکرے چھ نیزہ پہ لٹک دے. تے عورت کہنے لگی تسی عورت ہو تے اماشا صدیقہ اے نیزہ کی کر دیو. آپ نے فرمایا چھپکلیاں مارن لے رکھے ہے. حضور کیوں؟ آپ نے ارشاد فرمایا, حضور نے فرمایا جڑا چھپکلی مارے رب انہوں 10 نیکیاں دے اندر. بھائی کتنی ہیں؟ توجہ رکھا ہے جب بات ہے. جڑا ایک چھپکلی مارے انہوں کنیاں نیکیاں تے 10 گناہ بھی معاف. اور پہلی ارشاد فرمایا گیا حضرت ابو ہریرہ فرماتے ہیں حضور نے فرمایا جڑا پہلی سٹے چ مار دے انہوں بہتا ثواب. جڑا دوسری چ مارے اس تو تھوڑا, جڑا تیسری چ مارے اس تو تھوڑا ثواب ہے. حکم ہے کہ چھپکلی نو ایڈے زور نال مارو کہ پہلی چوٹ چ مر جاوے. ادھر چھپکلی پھوکا مار رہی ہے. ایک اور بھی جانور جدا نام ہد ہد, وہ کی کر دے کہ جا کے سمندر تے دریا چو پانی دے قطرہ اپنی چنجتے لیندے تے اس جگہ جاندے جتھے اگ دا سیک نہیں پہنچدا. اوپر جا کے وہ قطرہ سٹ دے کہ اگ بجھ جاوے. کوئی بجھا رہے ہے, کوئی لگا رہے ہے, کوئی بھڑکا رہے ہے. حاضری نے موتی جا میرے نبی نے فرمایا چھپکلی مار دے ثواب ہوئے گا. عرض کی تھی کملی والا وجہ کی ہے؟ فرمایا میرے دادی ابراہیم نو مارن واسطے اگے چ بھوکا مار دی رہی. واہ ممتاز قادری تیری عظمت صدقے جاواں. اے ممتاز نے دسیا جڑا جانور نبی دا گستاخ ہوے مار دیو تے جڑا بندہ گستاخ ہوے مار دیو. جانور بھی نبی دا گستاخ مار دیو, بندہ نبی دا گستاخ مار دیو. گستاخ رسول کی ایک سزا, سر تن سے جدا, سر تن سے جدا. ایک کوئی سزا ہے, کوئی معافی نہیں نبی دے گستاخ نو. نبی دے گستاخ دی توبہ بھی نہیں قبول. نبی دے گستاخ دی ایک کوئی سزا ہے کہ انہوں مار دیو. حضرین محتشم ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جلاون واسطے لکڑیاں جمع ہو گئیاں تھے, اگ بھی لگا دیتی گئی. ہن کافرانو خیال آیا کہ اینی اگ تے جلا بیٹھے ہاں تے ابراہیم نو وچ سٹن کون جاوے.
اگ تے قریب نہیں جاون دے رہی. ایک کافر اٹھیا جدا نام سی حزان غالباً. کہنے لگا میں ایک مشین بنا کے دینا, اس مشین ابراہیم نو رکھ کے دور تو سٹو. منجنیک بنائی گئی جڑی بعد اس منجنیک نو بنانے والا وہ ظالم ہے. اے بعد آج میں ساڑھے اج دے زمانے دی توپ ہے جدے وچ گولا رکھ کے دور پھینکے جاندا. اس طرح منجنیک سی پہلے دور دے اندر جنگ وچ استعمال ہوندی سی کہ منجنیک وچ پتھر جمع کر کے دور تو سٹ کے لوگاں نو پتھراں نال ماریا جاندا سی. اس منجنیک دا موجد جنہوں بنانے والا او انسان ہے جنہیں ابراہیم خلیل اللہ علیہ السلام واسطے بنائی. منجنیک بن گئی, پہاڑ دی چوٹی تے منجنیک رکھ دیتی گئی تے حضرت ابراہیم نو سٹن دا انتظام ہے. خلیل الہ علیہ السلام نو رسیاں نال بند کے منجنیک چ رکھ دیتا گیا. این جدو ابراہیم خلیل اللہ علیہ السلام نو سٹن دا ویلا سارا زمانہ جمع ہو گیا. اج لوگ تماشا ویکھن آئے نے. پرواہ ربا تیری قدرت تو صدقے جاواں. ایسا پیار خلیل دے نال ابراہیم علیہ السلام دے جڑ ویلے اگ تے جاون دا ویلا آیا. علماء فرماندے نے بدل بھی رون لگ پے, ہواواں بھی رون لگ پیاں, حوراں دیاں بھی چیخاں نکل گیاں, فرشتے تے غلمان بھی رون لگ پے. سارے زمانے تے فرشتیاں نے رولے پا دیتے. عرض کیتی یا اللہ تیرا یار اپنے یاراں نال انج نہیں کریدا. این چڑھدی جوانی ابراہیم دی 16 سال دی عمر, 16 سال دی جوانی ابراہیم خلیل دی. فرشتیاں آکھیا یا اللہ تو نہیں مدد کرنی سانو حکم دے اسی کر آئیے. فرما جاؤ فرشتے جے ابراہیم من دائے. حضرت جبریل امین بھی آئے. پہلے بدلان دا فرشتہ آیا. عرض کیتی نبی اللہ جے حکم دے میں انہی بارش برسا دے ماں ساری آگ ٹھنڈی ہو جائے. آپ نے فرمایا جا جا اج منو تیرے نال کوئی کم نہیں. ہوا دا فرشتہ بھی آ گیا. عرض کیتی نبی اللہ ہوا چلاواں اسے آگ نالے نہ کافرہ نو مار دے ماں. فرمایا اما الیک فلا, فرما جا منو تیرے نال بھی کوئی کم نہیں. حضرین محتشم کدے کوئی فرشتہ کدے کوئی آ رہا. ابراہیم کہندے نے منو کوئی غرض نہیں. ادھر ظالمان ابراہیم نو ہوا وچ سٹیا. ابراہیم اگ ول جا رہے, حوراں دیاں چیخاں نکل گئیاں. حضرت ابراہیم دی اماں رون لگی پئی, ہائے پتر پہ کر دیئے. جبریل امین رون لگ پے. عرض کیتی یا اللہ حکم ہوئے میں جاواں. اللہ فرمائے جا جبریل جا ابراہیم تیری من دے تو بھی ٹر جاؤ. ابراہیم نو جبریل ہوا وچ ملے. عرض کیتی سونے جے اجازت دے میں پر مار کے اے ساری ماں اگ بجھا دیواں. فرمایا جبریل کدھر آیا. عرض کیتی مدد کرنا آیا. آپ نے فرمایا 10 اگ کنے بالی ہے. اکھے نمرود نے جلائی. فرمایا نمرود نو کنے حکم دیتا. اکھے اللہ نے حکم دیتا ہے. فرمایا میں کیوں چلے اکھے اللہ دے حکم نہ چلے ہو. تو کی دے حکم نہ لے آیا ہے جی میں بھی رب دے حکم نہ لے آیا. فرمایا جی دے حکم بغیر ہوندا ہی کوئی نہیں. اے جبریل ہٹ جا, رب جلیل ساڑنے چ راضی ہے تے خلیل ساڑنے چ راضی. جے جلیل ساڑنے چ راضی ہے تے خلیل ساڑنے چ راضی ہے, وچ جبریل دا کی کام ہے. ہٹ جا. اس ویلے جبریل نے عرض کیتی سونے کدے حکم تے دے جڑا رب دی بارگاہ چ مینوں قرب کسے نو نہیں. حکم تے دے. فرمایا ہٹ جا ہٹ جا. تے جبریل کہنے لگے چلو ساڈے کول مدد نہیں لینی تے او دے کول ہی مانگ لو. ویکھ خدا رب دی ذات توکل ویکھ. تے آپ فرمان لگے دساں تے اونوں جنوں پتہ کوئی نہیں. انہوں نہیں پتا ہوتا ابراہیم پہ سڑ دے. میں کیوں دے کلو مانگا. انہوں خبر ہے, ساری خبر ہے. اللہ دے نبی ابراہیم جڑے ویلے آگ دے نزدیک آئے.
فرشتے بھی رو رہے، حوراں بھی رو رہی ہیں، لوگ بھی رو رہے، ماں بھی رو رہی۔ نمرود اپنے مال دی چھت کھلو کے نظارہ پیا کردا ہے۔ ابراہیم علیہ السلام جڑے ویلے اگ دے قریب آئے تے آپ دے لباں چ لفظ کی نکلے، فرمان لگے حسبی اللہ حسبی اللہ ونعم الوکیل۔ ابراہیم اگ دے نیڑے آئے، اللہ نے پکاریا، فرمایا قلنا یا نار کونی برداً وسلاما علی ابراہیم۔ فرمایا اگ میرے ابراہیم تے ٹھنڈی بھی ہو جا، سلامتی والی بھی ہو جا۔ علماء فرماتے ہیں اللہ اے نہیں آگیا ٹھنڈی ہو جا، فرمایا ٹھنڈی بھی ہو جا، سلامتی والی بھی بن جاؤ۔ ہو سکتا رب حکم دیندہ ٹھنڈی ہو جاؤ، اگر اینی ٹھنڈی ہو جاندی ابراہیم ٹھنڈ نال مر جاندے ہیں۔ اللہ فرمایا نہیں اگ انج کر ٹھنڈی بھی ہو جا، سلامتی والی بھی بن جاؤ۔ نوجوانوں اگ بھی موجود ہیں، ٹھنڈک بھی موجود ہے، روشنی بھی موجود ہے، او دی ساڑن دی طاقت ختم ہو گئی۔ ابراہیم جدوں اگ دے اندر آئے، رسیاں بھی سڑ گئیاں، بیڑیاں بھی سڑ گئیاں۔ ابراہیم علیہ السلام جڑ ویلے اگ دے وچ ڈٹ گئے، مفسرین فرماندے نے فرشتیاں نے آپ نو پگلاں تو پکڑ کے اٹھایا۔ اللہ دے نبی نے اپنی نگاہ کھول کے ویکھیا، گلاب دے پھلاں دے باغ نے، چمبیلی دے باغ نے، نرگس دے پھل لگے نے، تے باغ ہی باغ اگ وچ نظر آوے، بیڑیاں سڑ گئیاں نے۔ ابراہیم نو اینا سیک لگا کہ جبریل ابراہیم دے متے دا پسینہ پہ صاف کر دے۔ بیڑیاں ابراہیم دے متے دے ہمیں بس پسینہ ہی آیا تے جبریل پہ پسینہ صاف کرے۔ دوزخ وچ اساں بھی جانا گناہگاراں، اللہ نہ کرے، پر رب کعبہ دی قسم ایویں بس گناہ ہی سڑنے نے، ایویں گناہاں دیاں بیڑیاں ہی سڑنیاں نے۔ تینوں تے اگ وچ پٹھی چ سٹ کے رب نے پاک صاف کر کے جنت عطا کر دینی ہے۔ ہاں ابراہیم خلیل اللہ علیہ السلام جدو اگ دے وچ آئے نا تے ہر پاسے باغ تے پھل تے گلو گلزار، رسیاں سڑ گئیاں۔ تخت ابراہیم علیہ السلام واسطے اگ وچ لگے تے آپ اگ وچ بیٹھ گئے تخت تے۔ لوگ پہ ویکھ دینے، نمرود او محل دی چھت چڑھ کے پہ ویکھے۔ حضرت ابراہیم 40 یا 50 دن اگ وچ رہے، 40 دن تک اگ وچ رہے تے آپ نے بعد وچ پوچھا گیا تے آپ نے رب کعبہ دی قسم اٹھا کے فرمایا مینوں قسم ہے اپنے مالک دی، زندگی چ اتنی عیش کدے نہیں کیتی جنی اگ وچ کیتی ہے۔ زندگی چ اتنی اگ کدے اتنی عیش نہیں کدے کیتی جنی اگ وچ کیتی ہے۔ تے آپ فرماندے ہوندے سن مینوں رب دی ذات دا سب تو زیادہ قرب تے رب دی سب تو زیادہ نعمتاں اگ دے وچ ملیاں، انہاں دناں چ ملیاں جڑیاں میں اگ وچ گزار کے آیا۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام اگ وچ بیٹھے نے تے ماواں ماواں ہی ہوندیاں، ماں رو کے کہن لگی ابراہیم وے تیرا رب تے بڑا ہی چنگا ہے، جے آنکھیں تے میں بھی آ جاواں۔ فرماتے نے اماں کلمہ میرا پڑھی جاتے لگی۔ ابراہیم دی اماں جی کلمہ اپدا پڑھ دیا رہیاں تے آپ بھی اگ وچ، پتر دے کول بیٹھیاں، متھا چومیا، سینے لایا، بڑی دیر بیٹھ کے اگ وچ پتر نہ گلاں کر دیا رہیاں تے واپس ٹر پئیاں۔ 40 دن ابراہیم خلیل اللہ علیہ السلام فرماتے نے بڑی عیش کیتی اگ وچ۔ نمرود اپنے محل دی چھت پہ ویکھے کہ ابراہیم تے بڑی موج پیا کردا ہے۔ نمرود بھی کہنے لگا ابراہیم میں ایک گالوں جو ویکھیے تیرا رب تیرے نال پیار بڑا کردا ہے، جنوں توفیق کیوں بولے بھائی عظمت او نہ جڑی سر چڑھ کے بولے، دشمن بھی منے۔ نمرود اپنی چھت ویکھ کے کہنے لگے ابراہیم مجھے میں ایک گل دا تجزیہ کیتا تیرا رب تیرے نال پیار بڑا کردا ہے، آ جا باہر۔ خلیل الہی علیہ السلام آگ بچو باہر آ رہے، توجہ کرے آجے۔
نمرود لے کے دربار کہنے لگا ابراہیم میرا دل کردہ میں نا انجھے تیرے رب نو راضی کرا تے میں 40,000 گاواں قربان کرنا کہ تیرے رب دا میں نو قرب مل جائے. آپ نے فرمایا ظالم 40,000 لگا کرن 4 لکھ بھی کریں جب تک ابراہیم دا کلمہ نہ پڑے قبول ایک بھی کوئی نہیں. انہیں آکھیا تیرا کلمہ نہیں پڑھنا جو 40,000 گاواں تیرے رب دے نام تے قربان کرنا. انہیں 40,000 گائیاں قربان کی تھیاں. اللہ کریم نے قبول ایک بھی نہ فرمائی. فرمایا جے میرا بن نہیں پہلے میرے ابراہیم دا بن میرے یار دا پہلے بن. ابراہیم خلیل اللہ علیہ السلام اس امتحان جو بھی پاس ہو گئے. ابراہیم دی یاری اگ دے مالک نال سے اچھا بولو بھئی. اگلے جمعے انشاءاللہ حضرت اسماعیل علیہ السلام تو قربانی دا سارا انشاءاللہ واقعہ کریں گے. حضرت ابراہیم علیہ السلام دی ساری زندگی امتحانہ چو گزری نا. جدو آئے نا آخری ویلہ امام غزالی رحمت اللہ علیہ فرمان دینے اسرائیل علیہ السلام آگے کہ عرض کی تھی حضور چلیے توجہ رکھا ہے. ہون میں تو آنا کسی دن انشاءاللہ موضوع سنانا ہے اسرائیل نبیاں دیاں بارگاہ میں ویچ کیویں آندہ رہے ہیں انشاءاللہ عرض کریں گے. اسرائیل آکے عرض کی تھی حضور چلیے ویلا ہو گئے. آپ نے کول بٹھا کے فرمایا تو میرا یار نہیں. اسرائیل حضرت ابراہیم نو روز ملن آندا سی. آپ دی زیارت کرن آندا سی ملک الموت. انہیں اللہ دی بارگاہ چرج کیتی تھی تیرا رب ہے تے اے ربا تیرا یار ہے تے میرا دل کردہ میں نو روز مل کے آواں. انہیں روزانہ ملنا ہونا تے حضرت ابراہیم ایک دن آکھیا بھائی جدو میرا یار ہے نا تے میری موت دا ویلا آوے تے میں ذرا پیغام پہلے بھیج دے ہوئی میں تیاری کر لوں. اج اسرائیل اچانک آگے ترد کی تھی حضور ویلا ہو گئے چلیے. فرمایا تو میرا چنگا یار ہے تینوں تے آکھیا سی میں نو پیغام بھیجی میں تیاری کرنا. عرض کردہ حضور میں 3 پیغام بھیجے نے. فرمایا میں نو تیرا ایک بھی نہیں ملیا. تے اسرائیل کہنے لگا حضور میں بیخ رہا تو ہنو میرے 3 پیغام مل گئے نے. فرمایا کدے ہاتھ بھیجے. عرض کردہ کسے ہاتھ نہیں بھیجے سونیاں چھوٹے سو بڑے ہو گئے ہو جوان سو وڈیرے ہو گئے ہو تے وال کالے سن چٹے ہو گئے تے آپ میرے ہی پیغام سن. سونے جدو چھوٹے تو بڑے ہو جاؤ تو جدو جوانی تو بڑے پاتے وال کالیوں چٹے ہو جان سمجھا کرو میرے آؤندہ ویلا ہو گیا ہے. اب میرے پیغام ہوندنے میری نشانیاں ہوندی جانے. عرض کی تھی نبی اللہ ویلا ہو گیا چلیے. خلیل الہی علیہ السلام نے فرمایا ٹھہر جا ذرا رب نہ گل کر لواں. عرض کی تھی یا لجا اسرائیل میرے رب نو پوچھ کیا کہ رب انجھتے اعلان کرنا ہے وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا. اللہ انجھے اعلان کیتا ہے میں ابراہیم نو یار بنایا ہے. تے دس ربا کدے یار نے بھی یار نو مارے ہے. اسرائیل اللہ دی بارگاہ چ گئے. عرض کیتی یا اللہ تیرا یار پچھدا ہے نالے یار کہنا نالے مارنا ہے. دس کدے یار نے بھی یار نو مارے ہے. اللہ فرمایا جا اسرائیل میرے خلیل نو کہہ دے ابراہیم بے شک یار نے یار نو کدے نہیں ماریا پر یار بلاوے تے یارا ناوی تے کدے نہیں کیتی. یار بلان تے یارا ناوی تے کدے نہیں کیتی. اسی تینوں اونج نہیں بلا رہے یار بلا رہے. اچھا میرا یار بلا رہے. اس ویلے اسرائیل نے حضرت ابراہیم نو گلاب دا پھول دیتا. آپ نے سونگیا تے روح پرواز کر گئے.